میں تہانوں بھین دسن ڈئی ساں، بھین جی، کہ نہ سس جین دیندی اے تے نہ نناناں جین دیندیاں نیں۔ میں پر پورا مچ چ رکھنی آں۔ ایسا میں اوہناں دا گھر پورا کرنی آں۔ تہاڈے بھائی آ گئے۔ اچھا چلو ٹھیک اے، تے جاؤ تسی۔ بہہ جاؤ، روٹی کھادی جے؟ لیا نی پیو واسطے روٹی۔ کل ایہناں دی پھپھی نکی the phone آیا، ساڈی نکی بھین دا۔ آہندی چھٹیاں چ آؤنا چاہ رہی ہاں بھابی میں۔ میں کہیا سو بسم اللہ، تیرا اپنا گھر اے، توں ایتھے جمی پلی حقدار آ۔ میں کہیا کل فیر چرغا بنا لاں گے تے نال مچھی تل لاں گی تے جو تسی آکھو گے۔ آؤ، میریاں بھیناں نیں نکیاں، میں کل نہیں خیال رکھنا۔ اج امی تہاڈی دی طبیعت تھوڑی ٹھیک نہیں سی، فیر میں لتاں نوں تیل تول لایا، مالش کیتی تے ہیٹر چلا کے دتا، آنڈا ابال کے دتا، چاہ ددھ چ پتی ہلکی جیہی۔ میں کہیا آرام نال بہو۔ ایہی تے میرے رشتے نیں، ہور کی۔ تسی بس خوش رہیا کرو، مینوں ہور کچھ نہیں چاہیدا۔ تے فیر میں آکھیا آؤن گے نا تے بھین تہاڈی، اوہدے وی کپڑے لیاواں گی، اوہدے بچیاں دے وی، تے اوہدے صحیح طرح نوں ٹوراں گے۔ آہو کہ اوہناں آؤنا ساری، میں تے آکھیا ساری نوں فون کرو سگوں آؤن۔ چل جاؤ، جاؤ، یار تہاڈا باہر آیا۔ کنا قسمے فراڈ مارنے پیندے نیں بندیاں نوں راضی رکھن لئی، بندہ کی کرے۔